غرق ہوئے ستیہ ناس ہوئے یزید دے کسے چیلے نو یزید دی جڑی مذمت سی نا یزید پلید دی وہ چنگی نہ لگی بڑی تکلیف ہوئی انہیں پھر میرا وہ ٹوٹا کٹیا کٹ کے تے بنا کنج دیتا کہ میں جڑا آکھیا پلیتاں دا پلیت ہے یزید تے پلیت ہوئے تے پلیتاں دا پلیت میں معاذ اللہ ہزار بار توبہ ہو کروڑ بار توبہ کہ میں اس پلیتی دی نسبت حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی طرف کر کہ میں یزید پلید رو دے پلید آکھے نالو نال حضرت امیر معاویہ رو معاذ اللہ ساتھیاں دی طرف پھر میں نوں ادھر ادھر کئی طرف فون آئے بھی اس گل دی وضاحت کر تے اس گل دی وضاحت واسطے بھی نا چیز نے اس موجودہ انتخاب کیتا ہے ہن اس گل دی میں جناب ہوراں دے سامنے میں چند ایک منٹاں دے اندر وضاحت کرنا تساں توجہ نال بولو سبحان اللہ لفظ میں بولیا یزید پلیتاں دا پلیت تے مطلب کی بنا دیتا گیا کہ میں حضرت معاذ اللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ معاذ اللہ آپ دی طرف بھی معاذ اللہ پلیتی دی نسبت کر دیتی حالانکہ یہ ایسی گل سی اللہ دی قسم ہے میرے سامنے قرآن پہ ہے اندہ تے کدے تصور بھی میرے دماغ وچ نہیں آیا پر یحرفون الکلم عن مواضعہ دنیا دے اندر یہودیت دا بڑا غلبہ ہے کسی یہودی مزاج نے اس نو کٹیا وڈیا اگر پوری تقریر چلتی تھی جتنے میں حضرت امیر معاویہ سرکار دے بارے وضاحت کر رہا سی آپ جسمت و شان نو بیان کر رہا سی اگلا بندہ تو دھوکے دے اندر پائے نہیں سی سکتا خیر اس نو الگ کر کے تیکتان و تشنیدہ خصوصاً استاد صاحب قبلہ آپ دی طرف ایک ماحول بنایا ایتھے میں جناب انہوں نے ایک گل کرنا ایتھے معاملہ تو پتہ کنج بنے ہیں ایک مشہور گل ہے بھی ایک بندے دوجے نو آکھیا میاں حاجی صاحب لیکن تو میرے کتا آخ دیتا وہ کاپڑ دی میری تو سبھی تو گل بار ہو گئی یہ کی آخ دیتا تو میں تینو حاجی صاحب آکھیا ہے لیکن تو میرے کتا آخ دیتا ہے مارے تاں تے اگلا بندہ پاگل ہونو آوے کہ میں تینو حاجی آکھیا ہے تو آختا بھی میں کتا آخ دیتا ہے کیویں میں تینو حاجی صاحب میں تو کوئی ایسا لفظ بول حاجی نہیں تو میرے کتا آخ کیویں نے آکھیا حاجی بر وزن چاجی تے چاجی آخ دینے کمان جانتے ہو نا کمان تیر چلانا نہیں کمان تے کمان بر وزن گمان گمان کنو آن دینے زن نو تے زن بر وزن سگ زن بر وزن سگ تے سگ آخ دینے کتے نہیں تو میرے کتا عجیب بات ہے میری گال سمجھے نہیں ہو بھی حاجی پر وزن چاجی چاجی کنو آن دینے کمان نو تے کمان بر وزن گمان گمان کنو آخ دینے زن تے زن بر وزن سگ سگ کس نو آن دینے کتے نو آن دینے تو حاجی کہہ کے میرے کتا آخ دے بات دنیا دے اندر یہ جی دی تحریفات یہ جی تے تماشے بھی چل دے یہ جی دی سوچ آلہ سی جی نے ساری کار رہی ادھر ویکھو میں جناب رن وضاحت کرنا ادھر ویکھو جدو ایکو لفظ نو تکرار نال بولیا جاوے نا تکرار نال اس وقت مقصد مبالغہ کرنا ہوتا ہے گل نو زوردار طریقے نال بیان کرنا ہوتا ہے جویں آخدے نے عربی دے اندر لیل الجل راتاں دی رات اوندا کی مطلب ہوندا ہے بھی انتہائی نیرے والی رات عرب عربا عربیاں دا عربی عربیاں دا عربی کی مطلب یہ خالص عربی سمجھ آئیے کہ کوئی نہ آئے ایک ہی ہے خالص عربی ہے اسی طریقے نال جدو لفظ میں بولیا پلیت ہی نہیں بلکہ پلیتاں دا بھی پلیت ہے معاذ اللہ کروڑ بار اس خیال تو بھی توبہ کہ میں پلیتی تھی نسبت حضرت امیر معاویہ وال کی تھی ہوئے میں تے پورے زوردار طریقے نال بیان کیتا ہے کہ یزید
وہ کو ماٹھا کو تھوڑا پلیت نہیں سی بلکہ بڑا سخت قسم دا پلیت سی، پر کسے یزیدی نے یہ گل چنگی نہیں لگی، اس نے اس گل کو خراب کیتا، انہوں غصہ لگیا بھی یزید نو پلیت آ کیوں دیتا، انہیں پھر آدھا غصہ کڈن واسطے او پلیتی دی نسبت کدھر کر دیتی، معاذ اللہ، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ بلے۔ اور یاد رکھو یہ اصول ہے، یہ شریعت کا قاعدہ ہے کہ ایک گل نے کئی احتمال تے خیالات پہندے ہیں، فرض کرو ان دے اندر کو کفر دا بھی خیال پوے، اے مانا لو تے گل کفر بن دیئے، جیڑا بولن والا ہے ان دے کل پوچھا جائے گا تیری مراد کی، اے لفظ بول کے اے بھی مانا نکلتا ہے تو اس مانے دے اعتبار دلال تے کفر ہے، تو اے مانا تے مراد نہیں لیا، اگلا اگر وضاحت کر دے تے کہ نا توبہ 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 میں تے اے مانا نہیں، میری تو سوچ دے اندر اے لفظ بول کے او فلانی گل سی، ہن جیڑا بندہ ہوندے تے کفر دا یا گستاخی دا الزام لائے گا سراسر زیادتی تے ظلم پہ گا۔ میں اپنی گل دی وضاحت کر دیتی، میں اس گل دا قائل سا، بولن والا سا، ناچیز نے وضاحت کر دیتی ہے، ارے سامنے گل کھول دیتی ہے کہ پلیتاں دا پلیت میں جیڑا لفظ بولے ہے ہاشا وکلا، ان دے اندر میں پلیتی دی نسبت حضرت امیر معاویہ وال کیتی ہو، ایسا ہرگز نہیں، یہ تے زندگی دے اندر میرے ذہن وچ بھی کدے خیال نہیں آیا، میں جڑا آکھیا ہے اے پلیتاں دا بھی پلیت ہے، ان دا مطلب ہے سی کہ اے عام درجے دا پلیت نہیں بلکہ بڑے سخت درجے دا پلیت ہے، تیج دی گل سن کے حسین دے منن والے حضور دے سچے غلام نو تے غصہ نہیں آ سکدا، تے نہ ہی وہ اس گل نو بدل کے خراب کر سکتا ہے، کسی یزیدی کمینے نو غصہ آ سکتا ہے، حسین پاک دے منن والے نو نہ غصہ آ سکتا ہے، نہ ہی اس گل نو خراب کر سکتا ہے۔ اگر پھر بھی کوئی ضد کرے، پھر بھی اس گل کو اچھالے تے زبان کسی دی ٹھلی نہیں جا سکتی، اللہ تعالیٰ نے ایک دن فیصلے آلہ بنایا، اس دن ساریاں گلاں کھل جان گیاں۔ چلو خیر، میں اپنی گل دی وضاحت بھی کر دیتی اور تھوڑی بہتی عقیدے دے حوالے دے نال میں جو بیان کرنا سی تفصیل دے نال نہ ہو سکا، مگر عقیدے دی بنیادی باتاں جناب دے سامنے آ گئیاں۔ اللہ تعالیٰ مینوں تانوں سمجھ نصیب فرماوے، یار زندہ صحبت باقی، واخر دعوانا الحمد۔